اے میرے کو ایک کتاب ہے خون مسلم ارزاں، اے دے وچ تصویراں ایہو جیاں جڑے کوئی بندہ مسلمان ویکھ نہیں سکدا ہے، نوجواناں دے بڈھیاں دے اے سارے تصویراں نے دے۔ اے برما دی تصویراں نہیں، اے گجرات، افغانستان، بوسنیا چیچنیا دیاں تصویراں، اے مسلماناں دیاں۔ توبہ توبہ توبہ، اے ویکھی نہیں جا سکدیاں۔ اے ہوئے تم دوست جس کے ڈاکٹر ہے کی آنکھ، اے دے وچ بھی تصویراں بہت ساریاں ابو غریب جیل دیاں، اے تصویراں اے نہ کتاباں دے وچ۔ ہن میں آخری گل جڑی کرن لگا، اے او تصویراں جڑیاں برما دے ہن جو ظلم ہو رہا اس تو علاوہ یہ تصویراں مسلماناں دے، برما دے مسلماناں تے جڑی قیامت گزر رہی، او تالاب بنا کے او دے وچ کیمیکل سٹ کے تے مسلمان بچیاں نوں دھکے دے دیندے نے، او وچ ہی گل سڑ جاندی۔ مسلمان عورتاں دے پستان کٹ دین، پھر انہاں دے گردن کٹ کے انہاں دے پھر خون پیندے، دودھ پیندے بچیاں دی ماواں نوں ذبح کر دین، پھر دودھ پیندے بچیاں نوں او ماواں دے سر پر رکھ دین۔ ہن بچے تک بظاہر دودھ پیندا بچہ ماں نوں ہلائے گا بھی دودھ پلاؤ، تے او ماں اپنی نوں ہلاندا ہے، اودی گردن کٹی ہوئی، انہوں نہیں پتہ میری ماں تے کی گزر گئی، وہ تو بچہ ہے، او انج ہلاندا ہے، چیخدا ہے، پھر او بت مت تاڑیاں مار دین انہاں نکے جہے بچیاں دے اے ظلم کر کے، کتےاں دی طرح نکے بچیاں نوں رسیاں پا کے دروب دین، پھر چیزاں سٹ دین، او بچیاں دوڑ دین، پھر کتےاں دی طرح رسیاں انہاں دیاں کھچ دین، پھر او تماشے ویکھ دین۔ اے سارا کچھ برما دے وچ ہو رہا، مسلماناں دے نال ہو رہا۔ تے ساڈے ایتھے ہریسے کھان دے وزیر اعظم صاحب نوں ٹائم نہیں ملیا، ہاں پاوے کھان دے چکر لاہوروں پاوے کھانے کہ پنڈیوں پاوے کھانے، تے انہاں تے ہریسے کھان والے نوں کی پتہ ہے، وہ تے فاروق اعظم سن جنہاں کہا جب حضور کے ہر امتی کو گھی نہیں ملے گا تو عمر گھی نہیں کھائے گا۔ اے سارا کچھ قیامت گزر گئی، تسی بھی مطالبہ کرو، اسی بھی حاضر ہیں، میں بھی حاضر ہوں، میں بالکل سب تو پہلے برما جان واسطے میں تیار ہوں۔ اسی اے وقت بھی ویکھنا سی، ایک عورت کی آواز پر محمد بن قاسم سندھ آیا، وہ کدھر گئے؟ وہ بچیاں، وہ بچے، وہ عورتیں، وہ ایک عورت کو انہوں نے پھانسی دی اس طرح وڈی ساری اتنے بن کے، وہ دی گردن رسا پایا نے، پھر وہ دودھ پیندا بچہ، وہ دی عورت دی گردن رسا پا کے وہ سینے تے انہوں پھانسی دیتی نے، پھر وڈا بچہ سی اس عورت دے پیراں تے بن کے رسیاں، پھر اس وڈے بچے نوں پیراں نال انہوں نے پھانسی دیتی۔ یعنی ایک تماشا ویکھ رہے ہیں مسلمانوں دا۔ اب کیا کرنا ہے؟ ہم تو جانے کے لیے بھی تیار ہیں، فوج اگر فنڈ جمع کرے تو ہم فنڈ دینے کے لیے تیار ہیں، فلاح انسانیت والے کریں ہم ان کو نہیں دیں گے، فوج اپنی ذمہ داری میں جمع کرے ہم سب کچھ دینے کے لیے تیار ہیں۔ فوج راحیل شریف صاحب تہاڈی بڑی مہربانی، تہاڈی اے ایڈی جڑی مطلب 36 فٹ دی چھاتی کسے کام آنی چاہیے۔ ہاں جی ہاں جی، سوٹی جڑی اینج گھماندے پھر دیو، اے سوٹی ایک بار اینج گھما ہی دیو، برما چلے جاؤ، بڑی مہربانی، سری لنکا تو ویسے گئے ہوئے ہو تسی، اتھوں پر برما چلے جاؤ، قیامت تک محمود غزنوی، صلاح الدین ایوبی تہاڈا نام ہی لکھا جائے گا۔ ایک وقت آیا سی ساری امت بے ضمیری دا شکار سی، اس ویلے ایک جرنل اٹھیا سی ایٹم بم دا مالک، اور برما میں جا کے انہیں این سوٹی گھمائی سی کہ آج تو بعد کچھ ہویا تو پھر این کر دیاں گا، تے انہاں او کافر ہی ہوندے، ساری تہاڈی سوٹی ہلانے دی دیر ہے، فرشتے آ جانے۔ کوئی اٹھو، تو انہاں مسلمان مظلومہ دا بھی حق ہے، رسول اللہ دی رحمت للعالمین کیویں گوارا کر دی ہوئے گی کہ میری امت دیاں عورتاں نال اے ظلم کر رہے تھے، پوری جناب تسی ایٹم بم رکھ کے چپ کر کے بیٹھے ہوئے ہو، یہ کدوں تسی کدوں اینوں چلانا ہے؟ چلاؤ نا، لیکن انہاں نوں تڑی تے لاؤ کہ لاوارث نہیں، انہاں دا وارث راحیل شریف ہے۔ اے تے کہو نا تسی، اے میں نہیں کہہ رہا، اے تے رسول اللہ نے فرمایا میری امت جسد واحد کی طرح ہے، اے ناخن نو تکلیف ہوئے تے سر نو بھی ہو جاندی، سر نو تکلیف ہوئے تے پیر نو بھی ہو جاندی۔ مراد اے ویسی برما دا ہوئے یا پاکستان دا ہوئے یا ہندوستان دا ہوئے یا ملیشیا دا ہوئے، انڈونیشیا دا ہوئے، حضور نے فرمایا میرا امتی جسد واحد دی طرح ہے، دنیا دے کسے کونے تے دکھ ہوئے گا کہ دوسرا بھی محسوس کرے گا، اوئے میرے بھرا نو دکھ ہو گیا۔